اور تے محمد عثمان ہور جیہڑے نیں چپس اور سموسیاں دی جیہڑے نیں تیاری کر رہے نیں۔ اور تے امی جان ہن جیہڑے نا سوتاں سی رہی اے تے نال جیہڑے نیں دوسری کھالاں جیہڑی نیں اوہ سی رہی اے، کیونکہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں وی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کرنا ہے شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل نوں ویکھدے اور باقی جیہڑے دوسرے بہن بھائیاں نوں شیئر کر دیو۔ اس طرح جیہڑے ساڈے چینل سپورٹ کیتی رکھو، باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑے ضرور کامیاب ہوواں گے۔ اور تے اج دا ولاگ جیہڑا نا میں لیٹ اس لئی شروع کر رہیا کیونکہ جیہڑا نا کل رات نوں تقریباً جیہڑا نا مینوں بخار ہو گیا سی تے نال جیہڑا نزلہ ہی اے۔ تے صبح جیہڑا نا کس ٹائم اٹھیا، بہت زیادہ جیہڑی میری طبیعت خراب آہی تے میں جیہڑا نا فیر کالج چلا گیا سی۔ ہنے جیہڑا نا کالج چ واپس آیا تے اور ولاگ جیہڑا نا سٹارٹ کیتا۔ تے باقی اج جیہڑا نا ساڈا پیکج ہی ختم ہویا تے امی جان کول جیہڑا نا پیسے لینا تے فیر جیہڑا نا شہروں جیہڑا نا پیکج لوا لینا، کیونکہ شہر جیہڑا نا اوہ وی 2-3 کلومیٹر جیہڑا نا ساڈے پنڈ توں جیہڑا نا دور اے تے ایتھے پنڈ جیہڑا نا دکان ہی کوئی نہیں جیہڑا نا پیکج لاون والی۔ تے باقی ماشاءاللہ شتالا جیہڑا نا کافی سارا جیہڑا نا اگیا کھلا۔ تقریباً جیہڑا نا 10-15 دناں بعد جیہڑا نا مطلب کہ ساگ پکاون جوگا جیہڑا نا بن جاوے گا۔ ایتھوں جیہڑا نا انشاءاللہ تعالیٰ اسی جیہڑا نا گھر ساگ ہی پکاواں گے اور تہاڈے بہن بھائیاں نال جیہڑا نا شیئر ہی کراں گے۔ اور تے امی جان جیہڑا نا کافی پریشان بیٹھی، کیونکہ جیہڑا نا چینل جیہڑا نا اوہ وی بالکل جیہڑا نہیں چلدا پیا۔ تے امی جان جیہڑا نا اوہ وی کہندی پئی اے آپاں ایویں جیہڑا نا چینل بنا تے غلطی کر لئی، مطلب کہ چینل جیہڑا نا اتنا زیادہ جیہڑا نا مطلب کہ نہیں چل رہیا۔ تقریباً جیہڑا نا چوتھا مہینہ جیہڑا نا شروع ہون والا تے بالکل چینل مطلب کہ کوئی مطلب کہ پیسہ وغیرہ جیہڑا نہیں ملیا سانوں چینل توں۔ مطلب کہ امی جان کہندی پئی پر اس گلوں جیہڑا نا چھڈ دینے آں، مطلب کہ پیکج دے جیہڑے نیں اتنے خرچے کر کر تے جو ویسے جیہڑے نا مطلب کہ پٹرول دے اس طرح جیہڑے مطلب کہ کافی سارے خرچے جیہڑے نا ہو گئے، لیکن جیہڑا نا ہور ساڈے کول جیہڑا نا خرچہ افورڈ نہیں ہو رہیا۔ اس واسطے جیہڑا نا امی جان ہی کہندی پئی جیہڑا نا آپاں چینل جیہڑا نا انج چھڈ دینے آں۔ لیکن میں آکھیا امی جان، اک مہینہ جیہڑا نا ہور آپاں جیہڑا نا محنت کرنے آں، اللہ کرے تے جیہڑا نا چل جاوے تے کجھ جیہڑا نا مطلب کہ ادوں جیہڑا نا پیسے آون لگ جاون گے تے اور جیہڑا نا مطلب کہ گھر دا جیہڑا نا سرکٹ چلیا رہسی۔ تے باقی تمام بہن بھائیاں دے اگے جیہڑا نا ریکویسٹ ہے کہ جیہڑا نا مطلب کہ جنہاں نے جیہڑا نا ساڈے چینل جیہڑا نا سبسکرائب نہیں کیتا ہے، اوہ تمام بہن بھائی جیہڑا نا ساڈے چینل سبسکرائب ہی کرن تے اگے جیہڑا نا اپنے بہناں بھائیاں جیہڑا نا مطلب کہ شیئر ہی کرن، تاکہ جیہڑا نا ساڈا چینل مطلب کہ جیہڑا مونیٹائز ہو جاوے، کامیاب ہو جاوے تے اور سانوں جیہڑا نا مطلب کہ کجھ جیہڑے پیسے ادوں ملدے رہون۔ تمام بہن بھائیاں دی جیہڑی نا بہت مہربانی ہوئے گی۔ اور تے امی جان ہن جیہڑا نا سوتاں سی رہی اے تے نال جیہڑی نا دوسری کھالاں جیہڑی نا اوہ سی رہی اے، کیونکہ اوہنوں جیہڑا نا مطلب کہ ایتھے ونگار تے جیہڑا لیاندا تے امی جان نے کجھ جیہڑے نیں سوتاں سی رہی، دو جیہڑی نیں بالکل ہی سیتیاں پیاں۔ اک خالہ جان نے جیہڑی نے سیتی تے اک امی جان نے جیہڑے نے اس نے سیتی۔ تے باقی امی جان ہور جیہڑے نا دوسری سوت نوں جیہڑے نے سی رہیاں۔ ہاں جی، آہ سی لینے آں، ایہہ وی شام تک سیپ جاسی۔ تے اوہ ونگار کے لے آندی اے، اوہ محنت وی کر لیندی اے تے بھیناں بھراواں طرح ونگار ہی بھیناں بھراواں دی کر لیندی اے۔ ہاں جی۔ تے اوہ آکھی من لیندی اے، جیہڑی وی آکھی اوہ کر تے کم دے کے تے وگ جاندی اے۔ ہاں جی۔ اس کدی نہیں اعتراض بنایا یا کدی نہیں کوئی گل کیتی اے۔ اوہ آہندی ہاں جی، امی جان، اوہ پنڈاں تھاواں تے مطلب کہ رواج ہوندا اے بھئی۔ ہاں جی۔ شادی وغیرہ جیہڑے کرن نا کوئی تے مطلب کہ اوہ شادی جیہڑے چکدے نیں، مطلب کہ اس طرح ہی ایہناں دا مطلب کہ ساڈا ہی رواج ہیگا ایہناں، مطلب کہ اسی شادی کریے تے اس ٹائم جیہڑے نیں ایہناں نے آنا ہوندا تے مطلب کہ جیہڑے کوئی کم وغیرہ جیہڑے نیں ایہو جیہے کرنا ہوندا نیں۔ تے اور جیہڑے نیں مطلب کہ گھر جیہڑے نیں اس طرح دے جیہڑے سوتاں وغیرہ سینیاں تے اس طرح دا جیہڑا نیں کم اوہ مطلب کہ اس طرح جیہڑے نیں ایہہ کردے ہن گے۔ ہاں جی، اوہ ونگار کتی۔ ہاں جی۔ ونگار اپنی کڈھدے ہن۔ ہاں جی، اوہ ونگار ہی سمجھ لا بن جاندی تے اور جیہڑے نیں مطلب کہ سال وچ اک وار جیہڑے نیں مطلب کہ پیسے وغیرہ جیہڑے نیں کوئی دانے بن جاون، پیسے بن جاون، اوہ جیہڑے نیں دینے ہوندے نیں۔ احسان ہوندا، ہاں جی۔ احسان نال اوہ کم کر تے بھیناں بھراواں چا دے کے جاندے۔ بالکل۔ ہن ایویں کر لا، میرے کول پیسے نہیں آ محنت جوگے، ہاں جی۔ دیون جوگے، تے اس نے میرے کول محنت نہیں لئی، اس میری ونگار کڈھ کے، ہاں جی۔ مینوں سیک تے، ہاں جی۔ کیونکہ اوندا بہت گھنا احسان ہے، ایہہ بہت وڈا احسان ہے۔ تے شان علی پتر، آپاں ایہہ تاں سر دیون والی گل کیتی، چینل دی وی آپاں بناونا تاں نہیں آ، کیونکہ آپاں کوئی پیکیج کدی نہیں لبھدا تے نہیں بندا۔ اج ہن پیکیج نہیں ہے، بخار تینوں وی آ۔ ہاں جی۔ تے پتہ نہیں ہن تاں ادھر کوئی ولاگ وی پتر نہیں بنیا۔ ہاں جی، امی جان ہنے جیہڑا نا میں ولاگ ہی سٹارٹ کیتا تے لیکن جیہڑا نا کافی سارا بخار ہی تے پیکیج کہندے امی جان پیسے دیو، میں جیہڑا نا پیکیج لوا لینا فیر۔ ہاں جی پت، میں صبح وی تینوں نا، میں تینوں کرایہ دا کڈوں منگ تے دتیاں تے پیکیج وی ہن میرے کول نہیں تے ہن میں ایہہ آہنی آں، صائمہ نوں دساں جیہڑا ہے نا تیری سسٹر دا، اوہدے فون تے پت توں آپدی نا ویڈیو بنا لائی آ۔ ہاں جی، او جیہڑا نا کہہ تے رہیا بھئی میرا جیہڑا نا پیکیج آ گیا۔ ہاں جی۔ تے دوجے نوں ہاٹ سپاٹ لا تے جیہڑا نا توں مطلب کہ ویڈیو آپدی جیہڑی نا چاڑھ لا نیٹ تے۔ ہاں جی۔ تے باقی جیہڑا نا پیکیج کہندے امی جان اتھوں جیہڑا نا مطلب کہ چاچو ہوراں کوئی کسے کول جیہڑا نا ادھارے نپ لو تے کر پیکیج لوا لیا فیر۔ ہاں جی۔ کیونکہ اج جیہڑا نا اوندا تے پیکیج ہوسی شاید اوندا اج ہی ختم ہو جاسی۔ فیر صبح توں جیہڑا نا فیر پیکیج لوانا ہی پینا۔ ہر کسے دے پترا دی ادھارے وی کسے کول، ہر کوئی آ تنگ۔ ہاں جی۔ تے چلو پچھ لینے آں، جو اج دی دیہاڑ اوندے کول کر لے تے صبح تائیں مڑ لوا لویں، یا پچھنے آں جے ٹھیک ہے تے لوا لویں تے نہ ٹھیک ہے تے مڑ چلو توں نا اوندے کول کر لویں۔ ہاں جی۔ ہاں۔ تے اور باقی ماشاءاللہ امی جان ہور جیہڑے نے کم کر رہے ہن تے نال جیہڑے نے خالہ جی جیہڑے نے، خالہ جان تے جیہڑے نے مطلب کہ سوتاں جیہڑے نے سی رہی اتوں۔ ہاں جی۔ ٹوپے وغیرہ جیہڑے نے اس طرح دے جیہڑے نے مار رہی ہے۔ تے باقی امی جان جیہڑے نا منہ جیہڑے نے او سی رہی ہے۔ ہاں جی، میں منہ سی لینی آں کیونکہ مینوں آ جیہڑی نالیاں وگدیاں نے انہاں دا ول نہیں ہوندا۔ ہاں جی۔ تے مینوں او آہندی ہے، توں تیرے منہ سیتی جا تے تینوں تے ساری صفائی کر کے تے مینوں اکو جہی کر کے دے چا۔ ہاں جی۔ تے میں تینوں بسترے سی کے دینی، اوندی مہربانی ہے، مڑ مڑ مہربانی ہے۔ اوندا احسان ہے۔ ہاں جی۔ اتنی اک کم کردی پئی ہے۔ تے ایہہ خوشی دا ایہہ ہے، جدوں اپنا نا شان علی، ہاں جی، چینل چل جانا ہے نا، آپاں نا بہت اینوں راضی کرنا ہے، بہت خوش کرنا ہے۔ بالکل امی جان، اس ٹائم ہی راضی کراں گے تے اور جس ٹائم مطلب کہ عمران دی تے شادی ہو گئی، بھائی دی، تے میری ہوئی تے اور محمد عثمان دی، اس ٹائم جیہڑے نے انشاءاللہ خوش کراں گے۔ راضی کرنا ہے، کیونکہ ہاں جی۔ آپاں آکھنے آں اسے ٹائم تے او آ جاندی ہے۔ ہاں جی۔ تے نہ نہیں کردی ہے۔ تے آپاں بالکل راضی کرنا ہے تے ہاں جی، انہاں نے مطلب کہ شادی تے جیہڑے نے لاگ وغیرہ جیہڑے نے لینے ہوندے نے، ہاں جی۔ اوہی مطلب کہ لیندے نے، بس جیہڑے نے مڑے اس طرح جیہڑے نے چھوٹا موٹا جیہڑے نے کم وغیرہ جیہڑے نے او گھر جیہڑے نے کر دیندے۔ ہاں جی۔ اللہ سوہنا آپاں نوں پتر دیسی تے آپاں نوں راضی کرساں۔ ہاں جی۔ اللہ سوہنا تیرا چینل چلائیسی، بالکل دعا منگدی پئی ہے تیری خالہ۔ ہاں جی۔ آہندی اللہ سوہنا چلائیسی چینل تے آپاں اس نوں نا، ہاں جی، بالکل راضی۔ امی جان، آپاں جیہڑا نا اک مہینہ جیہڑا نا مطلب کہ اوکھا سوکھا جیہڑا نا پیکیج ہی لوانے آں۔ اک مہینے جیہڑا نا چل گیا تے فیر تے جیہڑا نا چلا لواں گے، اگر نہ چلیا تے فیر جیہڑا نا چھڈ دیواں گے۔ مجبوریاں بہت گھنیاں، بہت گھنیاں مجبوریاں شاید۔ ہاں جی۔ یار شادی منگاوا تے بہت زیادہ، پر ہن کی کر سکنے۔ ہن کہ تے بناویے نا، تے جے بنایا تے پتر اوکھا سوکھا مو ٹائم تے پائیے، جیویں دا وی کر تے ٹپکا۔ ہاں جی۔ باقی دوسرے مطلب کہ چاچو ہوری جیہڑے نا تے چاچیاں مطلب کہ کافی جیہڑے نا گلاں کردے نے، مطلب کہ انہاں جیہڑے نا یوٹیوب تے چینل بنایا تے لیکن جیہڑے نا اساں مطلب کہ ساریاں نوں اگنور کر تے مطلب کہ اساں جیہڑے نا ویڈیو بناندے رہے آں۔ اتھے جیہڑے نا مطلب کہ چاچو ہوراں دے مطلب کہ نال نال ہی گھر رہن گے تے مطلب کہ کافی گلاں وغیرہ جیہڑے کردے نے۔ باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑے اسی کامیاب ہوواں گے تے اور جیہڑے سانوں جیہڑے گلاں کردے نے گے، او وی امی جان کہن گے کہ جیہڑا سانوں مطلب کہ چینل تسی بنا دیو۔ ہاں جی۔ ہاں جی۔ آکھیا چلو کدوں اللہ گنجائش دتی تاں آپاں اودی چار دیواری کر لیساں، او وی بن گئی۔ ہاں جی۔ تے باقی شاہین تھاپیاں وغیرہ جیہڑیاں دیکھو کافی ساریاں جیہڑیاں تھپیاں اس۔ او وی پتر نہیں سکدیاں پیاں، اج بہت لکڑی توں تنگ ہو گیا، سننا اے وی تھاپیاں سکدیاں نہیں۔ ہاں جی، تے اتھے جیہڑے نے ابو جان ہوراں جیہڑے لکڑی کجھ جیہڑیاں نے دوپٹ تے لیاندیاں تے لیکن او وی جیہڑیاں نے گلیاں جیہڑیاں پئیاں ہوئیاں۔ اور تے محمد عثمان ہور جیہڑے نے چپس اور سموسیاں دی جیہڑے نے تیاری کر رہے نے۔ تے باقی غنی دا ابو جیہڑے نے ادھر جیہڑے نے مسالہ جیہڑے نے او بنا رہیا سموسیاں واسطے۔ اک منٹ موبائل دے ہاٹ سپاٹ لا تے جیہڑا نا ویڈیو جیہڑی نا او چاڑھنی ہے۔ پیکج ہے گا؟ مہربانی۔ تے باقی ہن جیہڑا نا مطلب کہ ادوں جیہڑا نا ہاٹ سپاٹ لواں گے تے اور جیہڑا نا ویڈیو جیہڑی نا او اپلوڈ کر لواں گے، کیونکہ اج جیہڑا نا پیکج ساڈا نہیں ہے گا تے اور پیسے جیہڑے نہیں آن گے تے صبح جیہڑے نا انشاءاللہ اسی جیہڑا نا آپ دا پیکج لوا لواں گے۔ اور اج دا ولاگ میں اتھے ہی ختم کرنا۔ اللہ حافظ ساریاں نوں۔